ایڈے ٹھنڈے ہوئے پئے، خیر اے؟ ہیں؟ میں جے تھلے آ گئی نا، تیری ہوا نکل جانی اے۔ شیزا۔ ایہہ جیہڑی لت تے لت رکھی نا، لت تھلے لاہ لے۔ بے زبان دا ساہ گھٹ جائے گا۔ او چپ۔ میری گل سن لے، جنی تیری صحت اے، توں اک جھٹکے دی مار اے۔ شیزا، اج اوہ جھٹکا لاؤنا اے توں۔ اسیں چلدی سہاگ رات ادھ چ چھڈ کے آئے آں صرف تیرے واسطے۔ اوئے توں پاگل اے، توں میرے حوالے بابا کر، مینوں نہ ٹائٹ کیتا، میرا ناں شیزا بٹ نہیں۔ اے شیزا! شیخ صاحب آؤ گے؟ شیخ صاحب، شکر شکر سارا کجھ ختم۔ تہاڈی جان دی قسم، میں جھوٹ بولاں، تسیں مارو۔ اے شیزا، تیرا بھلیکھا وا۔ مطلب دوواں پاسے نقصان تے شیخ دا ای ہویا نا۔ اے توں کہہ رہی اے نا میں تھلے اتر جاواں۔ اے سوہنیا، تھلے نہ اتریں۔ چوتھی لائن تے جانا، توں کھلر جانا۔ بعد چ توں لبھدی پھرنا، آہ میرا، آہ نہیں میرا۔ اوئے پاگل کنجرو، شرم کرو، شیزا دا نانا ابو بیٹھا اے۔ جان۔ دے لو، دے لو، جیہڑی جیہڑی بھین دینی اگے ہو کے۔ کیسے ہو آپ؟ نانا ابو۔ میں کہ زیرہ دیویں کسے نوں۔ اوئے، اوئے کڑی، ایہہ وی ایداں لگدا چوہدری نے آہ وی قمیض پھڑوانی آ۔ اوئے، اوہنوں ہلائی وی جاؤ، مرن والا ہویا آ۔ او توں ہلا، تیری سواری اے۔ اچھا، ہلانا کیویں؟ ہیں؟ ہلانا کیویں؟ نہیں، بھائی صاحب۔ جے پھڑ کے ہلانا تے فیر تیرا کی فائدہ، ڈھلیا؟ توں نال جیہڑا پھڑ کے ہلانا، پہلے دس۔ ایہہ ایہناں نال گلاں کری جاندی اگلیاں نال۔ اوہ پچھے وی بندے آ، توں سمجھ شہیداں دیاں فوٹوآں لگیاں آ۔ اوہ وی بندے بیٹھے آ۔ میرا دل کردا میں تھلے اتر کے پچھلیاں نوں جپھی پا کے آواں۔ ہاں۔ پچھلیاں نوں جپھی نہ پائیں، بندے بہت نیں۔ آ تینوں دو سیٹاں پار کرن دے وچ ای 3 مہینے لگ جانے نیں۔ ایہہ جیہدی واری ہوندی اے، ایہہ نہیں اتردے۔ ایہہ زبردستی ایہناں نوں تے 1122 والے آ کے لاہندے نیں۔ اتر بھائی، اگلے دی واری اے۔ تے جیہڑا واری لین ڈیا ہوندا اے، اوہنوں گندا ای کری جاندے نیں۔ کیویں؟ ایہدے کول صحیح نہیں ہو رہیا۔ ایہہ تے چاہندے نیں نویں توں نواں بندہ ازماؤنا۔ اچھا۔ ہاں، ایہنوں ایہہ وی نہیں پتا، ایہنے چار بھیناں ایتھے ای مروائیاں۔ او غیرت والیاں سی، مر گئیاں، تیریاں تاں بچیاں پھردیاں نیں۔ میں صرف حیا کر رہیا کہ شیزا دے نانا ابو کھلوتے نیں۔ شیزا جی۔ نہیں نانا، ایہہ تے میری جان اے، تسنیم۔ ہن دے بھین اگے ہو کے، لکھنتی دیا۔ جے تیری ایہہ جان اے، فیر تیری جان نکلن والی اے۔ کیونکہ ایہنوں پتہ نہیں کیہڑے ٹائم سواری لبھ جانی اے۔ ایہدی تے اپنی بڈھی ایہنوں گالاں کڈھدی اے، کنجرا، مینوں گرم کر کے آپ لاری اڈے چلے جانا ایں۔ بجھ لیا، بجھ لیا، بجھ لیا۔ تسنیم، انج کردا اے۔ او انج ای لگدا کارٹون لگا اے۔ آ تین اوئے۔ ہور کتے، او سڑک تے نکل جانا باہر جا کے۔ اوئے چار، اوئے چار۔ میری گل سن۔ ایہہ کون اے؟ ایہہ ساڈے علاقے دے ناظم نیں۔ اچھا۔ ہاں، بڑے فیصلے کراؤندے نیں، ساڈا وی فیصلہ ایہناں نے کرایا اے۔ کی؟ کی؟ ایہہ جیہڑی گل کردے نیں، پکی کردے نیں۔ اچھا۔ کل اپنے ماں پیو تے ایہناں نے پرچہ کراتا۔ کیوں؟ کہندے کمرے چ جدوں جاندے نیں، SOPs دا خیال نہیں رکھدے۔ ہے چوہدری صاحب، صحیح کہہ رہے ہو؟ کہندے فرق رکھنا چاہیدا اے۔ چوہدری، ہل تے سہی۔ چوہدری، پتہ نہیں مہینہ ہو گیا آ۔ چوہدری، رج کے بھین دے لیندے پہلاں۔ او کتے، ناظم دا ای خیال کر لو۔ آ وے، آ وے۔ آیا تیرا منہ آیا جیویں کھچ کے نالا کڈھیا اے۔ او حرام دا منہ اے جیویں نچھ پھسی اے۔ شیزا جی، ویسے تہاڈے بارے تاں اسیں بڑی معلومات سنی اے۔ کی؟ کہندے تسیں غریباں نوں بہت دیندے ہو۔ ہاں۔ صدقہ، خیرات، زکوٰۃ۔ ہاں، ایہہ تے غریباں نوں دیندی اے، ایہدی بھین راہ جاندیاں نوں وی دے دیندی اے۔ کتی لگا۔ اگلے ترے جاندے ہوندے، نالے لے رہے ہوندے نیں۔ کسے نوں 50 دے، کسے نوں 100 دے، دئی جاندی اے۔ توبہ، توبہ، اس طرح دی گلاں مینوں نئیں سمجھ آندیاں، میں تے بہت شریف ہاں۔ او ایڈی دی شریف آ، تیرا سارا پتہ شیزا۔ تینوں تاں انگریز ٹیلی فون کر کے پچھدے نیں، شیزا کوئی نواں طریقہ آیا؟ آ تیرے پرس چ اینی پھٹکڑی اے، بندہ پچھے کیہڑی شرافت تے لاؤنی اے؟ کنی پھٹکڑی؟ اینی۔ ایہہ اینی پھٹکڑی سالیے، گلی بند کرنی توں۔ اوئے جے گلی بند ہو گئی تے رکشہ کتھے کھڑا کرنا اے؟ بکواس کری جاندا اے۔ ایہہ تیری وجہ نال ٹرمپ ہاریا اے۔ ہاں۔ تیرے موبائل دے وچ اوہدا نمبر سی نا۔ اچھا۔ نہیں تے اوہنے نہیں سی ہرنا۔ اوئے جا جا، اوئے اینی پھٹکڑی سی۔ اینی۔ تھوڑی کم تھی، تھوڑی کم تھی، تھوڑی کم تھی، میں دیکھی۔ جتھے پھٹکڑی لگدی اے نا سالیا، اوہ اوداں دا منہ آ جیہڑا۔ ایہہ سالے دا منہ اے جیہنوں اپنے آپ توں بو آؤندی اے۔ اور تہانوں پتہ اے؟ کی؟ ایہدا منہ کیویں دا اے؟ کیویں دا؟ ایہدا منہ نا راشد دے سودے ورگا اے۔ اوئے، بجھ لیا، بجھ لیا۔ مینوں خوشی ہوئی اے شیزا، توں میرے سودے دی تصدیق کیتی۔ اگے مندے ای نہیں سی کہ یار میں اس قابل ہاں کہ نہیں۔ او سودا ویکھیاں تینوں وی دیر ای ہو گئی اے۔ ہاں۔ او سودا پہلے ایہو جیہا ہوندا تے واپسی تے ایہو جیہا ہوندا۔ تے جیہڑا سودے دے اُتے چڑھائی دا، اوہ اوہو جیہا ہوندا۔ کہ جیہدے اندر سودا جاندا، اوہ انج دا ہوندا۔ لکھ لعنت کتی نسل دا۔ دسو، میں تے ایہناں دے سودے چ آؤندا ای نہیں۔ ساڈا اپنا سودا وکن ڈیا اے۔ ہاں، صحیح اے۔ ہولی بولو یار، سودے نوں وی کن ہوندے۔ کاروبار۔ اچھا راشد۔ صدقے جاواں۔ اج میرا بہت دل کر رہیا۔ تیرا تاں کردا ای رہندا اے، اسی مر جائیے۔ اسی تے چلدی سہاگ رات، سٹارٹ سہاگ رات چھڈ کے آئے آں۔ نا، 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 راشد، اج میرا دل کر رہیا، اج توں کجھ کرنا اے کہ نہیں کرنا؟ میں کجھ کی کراں؟ ایہنے پتہ نہیں کرنا کہ نہیں کرنا۔ ہاں، اچھا۔ میں سہاگ رات ڈھک کے آیا، میں اوہ کرنا۔ او ڈھک دے دھیان نال، اُتے مکھیاں بہندیاں ہونیاں نیں۔ اچھا، سہاگ رات کیویں منائی دی، کجھ پتہ اے تینوں راشد؟ ہاں، سہاگ رات جدوں تیرے ول ویکھ کے ویسے ای دماغ خراب ہو جاندا اے۔ تیرا منہ ای ایویں جیویں تقدیر نے منہ موڑ لیا۔ واہ، تیرا منہ اے جدوں دوروں ای دیکھیا، ایں لگدا جیویں اللہ کول مینہ منگن ڈیا، یا اللہ، یا اللہ مینہ پا دے، یا اللہ، یا اللہ۔ ایہہ تسی وی گل کرو کہ تسی سواری لبھن ڈئے او؟ گل کرو۔ تسلیم۔ جی، جی۔ اینا ڈھلا کیوں ہویا پیا؟ سخت ہو۔ سخت ہو، سخت تہانوں پسند اے؟ سی این جی مکی اے۔ اوہ ہویا بھا جی۔ پاگل، کی ویکھی جا رہیا ایں اودھر؟ کچھ نہیں، کچھ کرو۔ کون اے تیرا اوتھے بیٹھا؟ کرو گلاں۔ اینوں بلا۔ ایکسکیوز می۔ چودھری، بات کریں، بات کریں۔ اوہ لکھیا تیرے مقدراں چ۔ ایہہ سالے دے نین نقشے ایویں جیہے آرام کرن ڈئے آ۔ جس پونے دے وچ گرمیاں نوں بندہ برف لیاؤندا، اوہ پونا تیرے ورگا ہوندا اے۔ راشد۔ صدقے جاواں۔ اسی سہاگ رات تے مناواں گے۔ مناواں گے جی۔ کوئی نواں سٹائل آیا اے؟ نواں سٹائل نہیں، اسی جیہڑا پرانا نیں، اک دو پہلے پرانے رپیٹ کراں گے۔ نہیں، نہیں، مزہ نہیں آندا۔ مزہ ہن تینوں کداں آؤنا اے؟ مینوں لے جا، مینوں۔ ایہہ مزہ تاں نہ نا ہویا۔ بھا جی، تسی چدر لئی، 1.5 مہینے دا ڈرامہ اے۔ چنگا بھلا ڈرامہ۔ چلو یار، سہاگ رات اوتھوں ای سٹارٹ کریے۔ نکل جا میرے گھروں۔ مینوں نہ کڈھ، مینوں نہ کڈھ مینوں۔ میں تینوں ایتھے نہیں رکھ سکدا۔ او میری بھین دی گستاخ اے توں۔ دفع ہو جا ایس گھروں۔ مینوں نہ کڈھ۔ میں تینوں نہیں رکھنا۔ چل وے جا۔ کڈا تیرا ٹٹے چھترے ورگا منہ اے۔ رہندی اے میری جتی۔ میں آپ ای نہیں چلی، سمجھ آئی؟ تیری بھین میرے پیو نال پھسی ہوئی اے۔ ابا! ابا، نکل، کون اے، مینوں باہر کڈھ دے۔ میری بھین نوں باہر کڈھ دے۔ اوئے اچھو اوئے! اچھو! او کی ہویا اے ابا؟ او تیری بھین نوں دھکے دے کے باہر کڈھ دتا ای اوہنے۔ کیوں ابا دھکے دتے نیں؟ ساڈی بھین نوں مزہ نہیں آیا؟ بھین تے ظلم کیتا اے، دھکے دے کے باہر کڈھیا اے۔ ہن میں حکم دینا تینوں، توں وی اوہدی بھین نوں دھکے دے کے باہر کڈھ۔ ابا، کوئی عقل توں کم لے ابا۔ آ 15 دناں بعد دھنداں پین لگ جانیاں نیں۔ کوئی شرم کر ابا، بھین تے رون ای ڈئی اے، نال میں وی روواں گا۔ ایہہ میرا حکم اے۔ تے چلو اسیں نہیں مندے۔ توں میری اولاد ایں۔ اولاد تے ہے ابا، جتھے اوہنے کم آؤنا، اوتھے توں نہیں آؤنا۔ لیکن فیر وی اج تینوں سوچنا پینا اے۔ او میں مر جاواں گا۔ چلو ٹھیک اے بھائی، ہر بندے نے جانا، کسے نے پہلے جانا، کسے نے بعد چوں جانا۔ لیکن میں تینوں اج حکم دینا کہ اوہدی بھین نوں وی دھکے دے کے باہر کڈھ۔ چل! کداں کڈھاں؟ جانو، باہر آ۔ جی میری جان۔ دس کیہڑے منہ نال دھکے دیواں؟ ایسے منہ نال دھکے دے۔ آ چھڈن والی ہے؟ تیرے ویر نے میری دھی نوں دھکے دے کے باہر کڈھیا۔ اوہ کنے کو دھکے مارے نیں، کنے؟ جانو۔ اونے کو اسیں مار کے ایہنوں اپنے گھر رکھدے آں۔ مجھے نہ نکالو۔ ہاں؟ میں نہیں۔ دھکے کنے کو مارے ہونے آ، اوتھوں ایتھے تک تے آئی اے۔ ایہنوں وی دھکے دے کے باہر کڈھ۔ لیکن پھس گیا میں قبیلداری دے وچ۔ اج میں دیکھنا اے، تینوں اپنی رن عزیز اے یا پیو عزیز اے؟ ایہہ عزیز اے مینوں۔ ابا، اگوں وقت ایہنے ٹکاؤنا اے، توں نہیں ابا۔ دھکے دے کے باہر کڈھ اوئے۔ میں کیہڑے منہ نال دھکے دیواں؟ کون ہوندا جیہڑا میری بھین نوں دھکے دیوے؟ چل بھینا، اوئے سانوں کوئی بندیاں دے گھاٹے نہیں۔ آہو، میرے کول ہور بڑے بندے۔ چل آ۔ اج میرے نال ابا توں سونا اے۔ چیتا انج نہیں آیا۔ چیتا انج آیا۔ ایہہ دسو کدھر آیا؟ میری گل سن، میرا بھرا جیل وچ اے۔ اچھا۔ اوہنوں توں ای چھڈوانا اے۔ میں؟ ہاں۔ او بھائی، جیڈا چھڈاؤندا، او جیڈا چھڈاؤندا چنگا لگدا۔ اے بھائی، وکیل پیسے منگدے آ۔ پیسے منگدے نیں؟ اے جج پیسے منگدے آ۔ تینوں پیسے چاہیدے نیں؟ تے دیو۔ اچھا، فیر ایہہ لے پیسے۔ ایہہ لے۔ او واقعی 10اں دا۔ ایہہ ہوا بھراؤنی؟ ہاں ہاں، ایہہ ہوا بھراؤنی آ کہ منڈا چھڈاؤنا؟ توں ایہنوں مزے چ پا۔ ایہہ مزے چ میں پا دیاں گا۔ ہاں۔ پیسے بہتے دیو، وکیل بڑا تگڑا کیتا وا۔ پیسے بہتے لینے، ایہہ لے۔ ایتھوں میں آپ کڈھنے آ۔ کی مطلب؟ اوئے، آپ کڈھنے توں؟ آہو۔ ارے آ ذرا۔ لے۔ نہیں، منڈا میرا رہا کرا دے یار۔ میری گل سن، ایہہ پیسے پھڑ، تینوں کنے چاہیدے؟ پیسے کنے چاہیدے؟ دس کنے چاہیدے پیسے؟ ایہہ 5000 والا ہور دیو۔ 5000 والا، ٹھہر جا میں۔ 5000 والا، صبر کر ذرا، لبھ لین۔ لبھ لاں گے سالیے، جیباں تے دوویں فل۔ ایہہ لے۔ اچھا، اوکے۔ ٹھیک ہو گیا؟ ہن کی کہندے او؟ ہن توں میرے بھرا نوں چھڈوا، اگر توں منشی ایں۔ ایہہ تہاڈا، ایہدا پتر اے تے تہاڈا بھرا۔ ہاں۔ آپس چ جے لڑے تے یقین کرو بڑا کم خراب ہونا ای۔ کی کم خراب؟ ایہہ اوہ تھانے کچہریاں چ پرچے بھرے پئے۔ اوئے گل بدل نا۔ کی؟ اوہدا بھرا چھڈوا یار۔ سالیا، لا لا دیہاڑی۔ تیرا منہ ہلنا چھٹ جانا۔ توں صرف فون ای کرنا کسے بندے نوں۔ گل تے صحیح آ۔ آ جانا باہر اگلے نے منٹوں پہلے۔ پر ایہہ کہ ساڈے محلے چ وی بڑی پرابلم چل رہی اے۔ کی؟ اوہ گھمیاراں دا کھوتا نا جٹاں نے پھڑ لیا وا۔ اوہنوں چھڈاؤنا وا۔ تے اوہ چھٹ سکدا؟ اوہ کیویں؟ جیٹھا! بھیج اوہنوں، ویکھیں۔ اوئے یار، ہاں۔ آہ کڑی نوں کہہ، تیرے بھرا دی تے میرے پتر دی لڑائی ختم ہو جائے گی۔ اوہ کیویں؟ جے اسیں اک ہو جائیے۔ اوہنوں کہہ، اک ہونا وا تیرے نال۔ اسیں؟ میں اوہدے نال سالیا، تینوں کتھوں۔ اچھا، یعنی کہ پیو دھی اکٹھے رہنا چاہندے او؟ پیو دھی نہیں۔ ہاں۔ میری اولاد نوں ماں دا پیار نہیں ملیا۔ ہاں۔ ایہہ ماں دا پیار دے سکدی اے اوہناں نوں۔ اچھا جی۔ کر گل ذرا ذرا۔ میری گل سنو محترمہ۔ ہاں جی۔ اوہ چاچا کہہ رہیا وی لڑائی مک سکدی آ تے جے اسیں دوویں اک ہوئیے۔ اک میں اوہدے نال کی ہواں، اوہدے پلے کی اے؟ پلے کچھ نہیں؟ نہیں۔ اوہدی زبان تے ٹھیک آ نا۔ تینوں پتہ میں پٹھانی آں۔ آہ کیہڑی گل ہوئی؟ چھڈے منہ تے۔ کتا نہ ہو۔ او جیٹھا! سالا میرا۔ او چاچا! کدھرلے پاسے لے گیا سالیا، بھاویں شو توں بعد اگلی فون کردی پھرے مینوں۔ ہاں۔ او چاچا، میرے کہن دا مقصد آ، اوہدا اخلاق پیار بڑا وا، اوہدی زبان کم کردی آ۔ اوئے ہتھ پوا، ہتھ پوا، ہاں۔ بننے آ۔ میری گل سن، ہتھ پوا، ہتھ تے نہ میں پہلے ہی پا لواں، پہلے توں میرے نال گل مک۔ میں پٹھانی آں، میرا زبان دے نال گزارا نہیں ہے۔ دس اوہنوں، ہیں؟ ہاں، اوہدا زبان نال نہیں، جیہڑی اوہدی صحت آ، اوہنوں تے چاہیدا کٹے دی زبان، جیہڑا پچھلا کمرہ وی صاف کرے۔ ہاں۔ زیادہ بکواس نہ میرے نال کر، میں او یار نہیں۔ کی؟ تیری میری شادی ہوئے گی، او لڑائی ختم ہو جائے گی۔ او میری اولاد وی لڑن ڈئی، تیرے بھرا وی لڑن ڈیا۔ ہاں۔ میں کہہ رہیا ہاں کہ لڑائی ختم ہووے کسے طریقے نال۔ اچھا جی۔ ہاں۔ ایہہ لڑائی کیویں ختم ہووے؟ اگر اسی شادی کر لئیے۔ اچھا۔ فیر اک دوسرے دا منہ مارے گا اوہنوں۔ اچھا جی۔ ہاں۔ منہ مارے گا۔ دسو محترمہ، شادی کراؤنی آ کہ نسنا وا؟ شادی میں کراواں گی اک شرط تے۔ کی؟ جدوں میرے نال لمبی گڈی لائے گا۔ لمی گڈی ہیگی آ چاچا؟ یا اللہ۔ او ہنی میں لئی آ، 75 لکھ روپے دی گڈی لئی آ میں۔ او کیہڑی؟ 75 لکھ دی کیہڑی؟ FX، ہاں۔ او FX بھلا کیویں چلدی اے؟ ہاں۔ سویرے سویرے کوڑا پائی دا تے اینج چلدی اے۔ ایتھوں فیر پایا تے فیر FX جا رہی۔ اے چاچا۔ ہتھ پوانے دس سالیا۔ اچھا، میری گل سن۔ او ٹکٹ تے لگدا پیزا لکھ بیٹھے۔ ہاں جی۔ میں شادی ضرور کراں گی ایہدے نال۔ کیہدے نال؟ اوہدے نال۔ ایہہ شادی دے لو پریم دے چاچا اک طریقے ہوندے۔ کداں؟ ایہناں ہتھ چ ہتھ پا کے نا پیار دی گل کر۔ ہاں۔ انج نہیں، میں تینوں دسدا انج کریں۔ کداں؟ غور نال ویکھ، ایدھر دیکھ۔ لا را لا لا۔ Hello, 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 hello. انج کر۔ انج کر۔ اچھا۔ ہاں، اچھا۔ لے، ایداں تھوڑی آ۔ بڑی گل آ چاچا، بڑی گل آ۔ اے ویکھ، ایہہ ہتھ چ ہتھ پایا۔ لا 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 لا۔ انج کر کے چاچا۔ اچھا۔ ہاں، 2 منٹ ایتھے نہیں، 2 منٹ۔ انج کر۔ میں فیر ہوں، فیر ہوں جی۔ بڑی گل اے چاچا، ویسے بڑی گل۔ اے لے چاچا، ایتھے ہو کے ویکھ، تینوں صحیح نظر آوے۔ لا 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 لا۔ چل۔ ہتھ پا لین دو کتے۔ آ چاچے دا سرن دیا یار، چاچا انج کر۔ میں فیر اوداں ہی یار۔ چاچا، ایہہ تے انج کر کے، ایہہ انج کرنا تے انج چھڈ دینا بس۔ ہاں۔ میں انج کردا، ایہنوں اتے سٹ سالیا۔ میری گل سن۔ ہاں جی۔ میں ایہدے نال شادی نہیں کرنا چاہندی۔ وجہ چھیتی سن دا۔ ایہدا حکیم نہیں صحیح۔ تے تینوں سالیے، تینوں چاہیدا وی بالا ہی آ۔ اوہ وی چھلٹاں والا۔ چھلٹاں والا؟ ہاں، دس چاچا کی کرنا یار تیرے؟ او چل یار، میرا منڈا یعنی کہ رہا کراؤ، دس یار۔ جے ہن تہاڈے پتر تے بچے آپس چ لڑے، ہاں۔ تیرا بھرا، تیرا پتر، تے 20-20 سال دی قید ہونی اوہناں نوں۔ 20؟ ہاں۔ لیکن میری گل تے سن۔ ہاں۔ توں شادی کیوں نہیں کیتی؟ شادی؟ مینوں اینا پتہ کہ توں میرے انتظار چ سی۔ میں تیرے انتظار نہیں ساں۔ تینوں پتہ تے ہے، میرے چھوٹے چھوٹے بھین بھرا جنہاں واسطے میں محنت مزدوری کر کے اوہناں دا پیٹ پالدی ہاں۔ ہاں، تے میں وی، میری وی اولاد چھوٹی جیہی سی جدوں اوہناں دی ماں مر گئی۔ توں چاہویں تے اوہناں نوں ماں دا پیار مل سکدا۔ تے آ جا، توں آ جا۔ میری گل سن۔ ہاں۔ میں تیرے نال شادی ضرور کراں گی، پر میریاں چند شرطاں تینوں مننیاں پین گیاں۔ شرط کیہڑی اے تیری؟ شرط کیہڑی اے؟ توں اپنے آپ نوں صحیح کر لے بس۔ صحیح کر لاں سالیے، جم تے جوائن کر لیا، بھین نکلی پئی، کھلیاں پئیاں ہوئیاں، تینوں کی دساں۔ چل ٹھیک اے، اس توں علاوہ میرے ناں اک وڈا سارا بنگلہ لا تے رولز رائس تے فراری گڈی میرے ناں لا، فیر میں تیرے نال شادی کراں گی۔ میرا اپنا گھر نسیم صادق نے ڈھاتا وا۔ اللہ دی قسم اے، آرڈر نہیں دین ڈئے، دوبارہ نہیں بنان دے رہے۔ اینی پریشانی لگی ہوئی آ، دفتراں دے چکر لا، پتہ نہیں کی کی کرن ڈیا واں میں۔ تے فیر میں تیرے نال شادی کاہنوں کراں؟ او سالیے، تینوں صرف، میرے کول اک بیٹھک ہیگی آ۔ ہاں۔ دنے اوتھے میں رہیا کرنا وا، راتی توں رہیا کرنا۔ ادھا ادھا کرایہ دئی جاؤں گے۔ لیکن میں تیرے نال عشق کردا، محبت کردا واں۔ میں تیرے پیار چ پاگل ماریا ماریا پھردا۔ تیری میری شادی ہوئے گی، ہاں۔ لڑائیاں ساریاں ختم ہو جان گیاں۔ کر لے ہن میرے نال شادی۔ شادی؟ چل ٹھیک ہے، آ جا، میں تیرے نال شادی کر دیندی ہاں۔ کتھے چلی اے؟ او تہاڈی بھین نکل گئی۔ اوئے، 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 جدوں شیر دی آمد ہووے تے گدڑاں نوں بھاجڑ پے ہی جاندی اے۔ او چاچا، تینوں شاید پتہ نہیں۔ مینوں پتہ وا۔ اوئے چاچا، تینوں پتہ نہیں کہ ساڈا یار مولا، اوئے جیل مولا آ رہیا، مولا۔ آ جا مولیا۔ آ مولے نوں مولا نہ مارے تے مولا نہیں او مردا۔ آئے، آ شریکو، آئے ہن تہانوں پتہ لگے گا کہ مولا آ گیا اے تے تہاڈے ٹوٹے ٹوٹے کر دے گا۔ اوئے میرے جٹ دا کھڑاک ویکھ کے بڑیاں بڑیاں ہستیاں رہ جاندیاں نیں۔ ایہناں نوں میں پہلے ہی کہیا سی کہ قتل ہور نہ ہو جاوے۔ آ تیری وجہ توں میری لڑائی ہوندی آ۔ آ تیری وجہ توں میں اینے دن اندر رہیا آں۔ آ مولیا نوں معاف کر دے۔ میں تے کجھ نہیں آکھیا بھا جی، بندہ مارن دی کوشش کیتی۔ او مولیا! ہاں، کی؟ اوئے اج تیرے آن دی خوشی چ اوئے جشن ہونا چاہیدا اے۔ ہاں جی اوئے۔ اوئے اج ایہدی چھوٹی بھین نچے گی۔ اوئے اوئے۔ اوئے اج ولایتی چلنی چاہیدی اے۔ آ ولایتی چلنی چاہیدی اے، جا لے کے آ ولایتی۔ چلو تیرے تے اوئے۔ اوئے اج ساری رات مجرا ہووے گا جٹا۔ توں اپنی پھپھو نہیں نچاؤنی۔ کیوں جی، تسی اپنی نچاؤنی؟ اوئے آہ تے آ گیا۔ او میرا پتر نہیں آیا اچھو؟ اوہ وی آ رہیا چاچا، اوہ وی ہن راہ چ کوئی ٹائم تے لگ جانا۔ اوئے آئے گا۔ اوئے آئے گا۔ اوئے اچھو جدوں وی آئے گا، کسے گڈی تھلے آئے گا یا مولے دے ٹوکے تھلے آئے گا۔ اوئے میں آواز ماراں گا تے اوہ ست سمندر پار وی ہوئے تے آئے گا۔ ایڈی آواز اے تیری۔ اچھو! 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 اچھو، میری پگ نوں داغ نہ لا، اچھو آ جا۔ چا بند کرو۔ او میرا پتر نہیں آیا۔ اچھو آ گیا۔ آ گیا۔ آ ہن پتہ لگے گا اچھو آ گیا۔ اچھو دے استقبال واسطے ذرا جگہ۔ اوئے پیو! اوئے پیو، تیرا مزہ نہیں آیا؟ اوئے تینوں تے چاہیدا سی سارے شہر دے وچ لائٹاں لاؤندا، مٹھیائیاں ونڈدا۔ او پیو، تیرا مزہ نہیں آ رہیا؟ نہ مینوں آ رہیا سی، نہ میری امی نوں آ رہیا سی۔ پیو، تیری وجہ نال میں ذلیل ہویا۔ او میں تے مزے نوں کہیا، مینوں آ جا۔ ایہو جیہی اولاد۔ میں نہیں آؤنا۔ اوئے ایہو جیہی اولاد جمن نالوں او کتے 10-12 چھٹیاں ہی کر لیندا۔ اوئے مولیا، اوئے اپنی زبان نوں لگام دے دے۔ اوئے زبان نوں کون لگاماں پاؤندا اے؟ آ توں پاؤنیاں نیں۔ اوئے مکھیا۔ اوئے چاکیا۔ اوئے جیل توں بعد ناں وی بدل لیا پتر۔ او تیرا ناں تے اچھو سیگا۔ او پیو، کی ہویا ای پیو؟ اوئے اوہنے میرا گریبان پھڑیا ای۔ او پیو، کی ہویا ای تینوں؟ اجے سدھا جیلوں آؤندے آ، پہلے کھلیاں تے لے لین دے۔ آؤندیاں ای نویں رپھڑ چ پاؤن لے آئے۔ اسی تے اگے ای 2 سال بڑے اوکھے کٹ کے آئے آں بزرگا۔ پتر، او مینوں تے تیرے تے مان اے، میری اولاد جوان اے۔ او تیری وجہ توں میں بڑا ذلیل ہویا واں پترا۔ میں کہیا کہ آ لین دو میرا پتر، ساریاں نوں ویکھ لاں گا۔ اوہنے میرا گریبان پھڑیا ای، مینوں دھروہیا، دھکے دتے آ مینوں۔ کوئی نہیں ابا، تیرے کیہڑا خون نکلے آیا اے؟ جدوں نکلے گا حساب لے لاں گے۔ اجے ہنے تاں آئے آں۔ اوئے مکھیا! اکو ای گل کن کھول کے سن لے اوئے۔ اوئے لت لاہ کے مولے دے اگے رکھ دے اوئے۔ اوئے لت نہ لے، لت نہ لے۔ اوئے پاگلا، انگل لے لے۔ تینوں لین دا مزہ اے، مینوں دین دا مزہ اے۔ لت 1.5-2 فٹ دی ہوندی اے، دندل پے جانی اے۔ آ مولے جدوں لئیے، آ ویری the لت ای لئیے۔ ایہنوں سمجھا، لتاں لین ڈیا، میری جتی خراب کرن لگا اے۔ اک لت تینوں دے تی ماما، کلی لت نال میں ایداں پھراں گا۔ پترا، او ویری بچن۔